السلام علیکم بیلیو، تسی ویہندے پئے جے پنجابی کلچر تے کیلنڈراں دی دنیا۔ جیویں کہ تسی جاندے جے کہ تہانوں دیسی، اسلامی تے انگریزی مہینے دیاں تریکاں دسی دیاں، ٹھیک ہے جی۔ تے اوسے طریقے نال جناب، سب توں پہلے گل ایہہ ہے کہ تھلے تہانوں جیہڑا ماحول نظر آ رہیا ہووے گا، ایہہ پنڈاں تھاواں دا ماحول ہوندا، ٹھیک ہے۔ ایہہ ویکھو، ہوا چلدی ہے تے بچے کس طریقے کھیڈدے پئے نیں۔ تے ایہہ اک بڑا، یقین کر، مومنٹ ہوندا سی، بڑا اچھا ماحول ہوندا سی، جیہڑا کہ اج کل ختم ہو گیا، ٹھیک ہے جی۔ تے پہلے تہانوں دسنی آں جنتری جی، اج 7 ہاڑ دی ہو گئی ہے، 7 ہاڑ دی 2082 بکرمی، 24 چن دی اسلامی، مہینہ ذوالحج، 1446 ہجری، ٹھیک ہے جی۔ 21 جون دی عیسوی 2025 تے دیہاڑ جے اج ہفتے دا، بھلیا جے نہ، ٹھیک ہے جی۔ تے اج کل لوک ایہہ آ کہ تھوڑا جیہا اک بندے نوں کامیاب ویکھ لین تے اوہدیاں لتاں کھچنیاں شروع کر دیندے نیں، ٹھیک ہے۔ لیکن حسد نہیں کرنا چاہیدا بندے نوں۔ کی پتہ کہ اوہنے کنی جدوجہد کر کے، کنا ٹائم لا کے ایہہ اپنی منزل تے پہنچیا ہے، ٹھیک ہے۔ ایہہ تہاڈیاں لتاں کھچن واسطے نہیں سی پہنچیا، ٹھیک ہے۔ تے گل ایہہ ہے کہ کسے نوں اچھا ویکھن تے حسد نہیں کرنا چاہیدا، حالانکہ اوہدی حوصلہ افزائی کرنی چاہیدی کہ توں اس منزل تک پہنچیا، تینوں کنی جدوجہد کرنی پئی ہے، کنا ٹائم لگا تیرا، ٹھیک ہے۔ لیکن اج کل کہندے نیں، نہیں، ایہنوں لتاں کھچ کے نا منہ پرنے تھلے سٹو۔ لیکن اوہ واحد اللہ دی ذات بیٹھی ہوئی ہے، ٹھیک ہے۔ عزت اور ذلت دین والی اور ذات ہے رب دی، ٹھیک ہے۔ اس اللہ نے عزت دتی ہے تے دو ٹکے دے لوک اوہدا کچھ نہیں اگاڑ سکدے، ٹھیک ہے۔ گلاں اپنیاں سدھیاں ہوندیاں، سچیاں ہوندیاں، لیکن تھوڑیاں کڑویاں ہوندیاں نیں، ٹھیک ہے۔ تے کسے نوں لگ وی جاندیاں نیں، کسے نوں گولی طرح لگدی، کسے نوں کنڈیاں طرح لگدی، کسے نوں چھری طرح لگدی، لیکن لگدی ضرور ہے، ٹھیک ہے۔ لیکن کچھ لوک اج کل ہے نیں کہ جیہڑے آپدے آپ نوں بڑے معتبر سمجھدے نیں، ٹھیک ہے، تے اوہ دوسرے بندے نوں حقیر سمجھدے نیں۔ لیکن اوہناں نوں میں کہنا، اپنا نا عزت دین والی اس رب دی ذات ہے، ٹھیک ہے۔ تے ایہہ تنقید کرنی، اورا پرا کرنا، ایہہ جاہل بندیاں دا کم ہے، ٹھیک ہے نا۔ تے باقی خوش رہیا کرو یار، ساڈے ہوندیاں۔